وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل و کرم ہے کہ اللہ سبحانہ و تعالی نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنی توحید دی اپنے دین دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہوتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے ہے. دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیات تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں سارے دی قبراں نور دے نال منور فرمائے جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا. صاحبو عزیز ساتھیو دوستو بزرگوں قابل صد احترام محترمہ مکرمہ معظمہ میری ماں اور بہنوں جس مقام دی شان نو میں اس وقت اسا احباب دے گوش گزار کر چکے ہاں. اس دے اندر اللہ احکم الحاکمین نے بڑی ہی ایک اہم بات دا تذکرہ فرمایا ہے. اور اے جڑا مہینہ عیسوی سال اور ہجری سال دا مہینہ دونوں ہی بڑے اہم نے. ایک تے ربیع الاول دا مہینہ جو کہ شروع ہو چکے ہیں آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دنیا دے اتے تشریف آوری والا مہینہ ہے. اور اس مہینے دے اندر آپ دی ولادت باسعادت ہوئی.
اور پھر جو ستمبر دا مہینہ ہے عیسوی سال دا مہینہ، یہ بھی بڑا تاریخ اسلام دے اندر بڑا اہمیت دا حامل ہے کہ آج تو 50 سال پہلے 7 ستمبر سن 1974 دے اندر قادیانیاں نو جدو کافر قرار دیتا گیا ساڑی اسمبلی دے اندر، سمجھو کہ آج 6 ستمبر ہے، کل 7 ستمبر ہے، یعنی کہ گولڈن جوبلی 50 سال مکمل ہو گئے نے جدوں دا ختم نبوت دے منکرانو اہل اسلام نے کافر قرار دے کے ساری دنیا دے اندر اس بات نو اجاگر کیتا کہ کائنات دے اندر اللہ نے خاتم النبیین بنایا ہے تے صرف آمنہ دے لال محمد نو بنایا ہے صلی اللہ علیہ وسلم. اور یہ بڑی ہی ساڑھے واسطے اہم اور سعادت والی بات ہے کہ اللہ نے سانو انہاں لوگاں دے اندر شامل فرمایا جنہاں نے ہر موقع تے حرمت رسول اور ختم نبوت دی چوکھٹ دی چوکیداری کیتی ہے. میرے تہاڈے ملک پاکستان دے اندر آئے دن عدالتاں دے اندر، اسمبلیاں دے اندر کوئی نہ کوئی ایسی کھچ مار دے نے پڑھے لکھے بڑیاں بڑیاں کرسیاں تے بیٹھنے والے جج، بھئی ضرورت کیا ہے اس شک نو چھیڑن دی، اس معاملے تے بحث کرن دی، بلکہ ساڈا تو یہ عقیدہ ہے کہ اگر کوئی کسے قادیانی نو اے بھی پوچھے کہ مرزا غلام محمد قادیانی مرتد بے ایمان دے بارے کوئی ثبوت پیش کر، جڑا ثبوت منگدا ہے وہ بھی دار اسلام دے وچوں خارج ہے. بھئی ثبوت کس چیز دا؟ اللہ پاک نے اس دنیا کائنات دے اندر انسانیت دی ہدایت واسطے 1.25 لاکھ انبیاء نو مبعوث فرمایا ہے، اور پھر سلسلہ چلدا اے نبوت والی گاڑی چل دی کدی کسے اسٹیشن تے کدی کسے اسٹیشن تے، آخری سٹاپ کیتے تے آمنہ دے لال محمد صلی اللہ علیہ وسلم ایتھے آ کے سٹاپ ختم ہو گیا ہے. جویں حبیب الرحمان یزانی شہید رحمت اللہ علیہ اور فرمایا کر دے کہ جدو آخری خطیب بھگت جائے پھر لیٹاں بجھا دتیاں جاندیاں نے، پھر اسٹیج اکھاڑ دیتا جاندہ ہے، پھر جلسہ ختم ہو جاندہ ہے بے عین ہی جویں آخری خطیب دے جان تو بعد جلسہ ختم ہو جاندہ ہے، میرے پیغمبر دے آن تو بعد بھی اللہ نے نبوت والا دروازہ بند کر چھڑے ہے. اور اے امت بھی آخری ہے، نبی بھی آخری تے امت بھی آخری تے اے میرے محبوب تے
آسمان تو نازل ہون والا قرآن بھی آخری، بڑے بڑے صحیفے تے بڑیاں بڑیاں کتاباں آئیاں، لیکن قرآن تو بعد، اس امت تو بعد، آخر الزمان پیغمبر تو بعد نہ کوئی کتاب، نہ کوئی امت اور نہ کوئی نبی۔ عقیدہ تحفظ ختم نبوت یہ کوئی عام بات نہیں ہے، بلکہ ساڑی جمعیت اہل حدیث پاکستان دے چیئرمین علامہ طارق محمود یزدانی صاحب حافظہ اللہ تعالی کہندے نے گجرات دے اندر بہت بڑا ایک سیاستدان ہے، انہوں لوگ سمجھتے ہیں دین دے بڑا قریب ہے۔ انہوں دے بیٹے دی شادی دے آیا 2-4 ماہ پہلے تے کہندے بھی ختم نبوت والا قادیانی والا کوئی مسئلہ ہے بھی یہ کہ بس مولویوں ہی روڑا پایا ہے۔ بہت بڑا سیاستدان اور بڑا دین دے قریب سمجھا جانے والا کہندہ مولویوں نے شور پایا ہے کہ کوئی قادیانی دے اندر کوئی ایسی گل ہے بھی۔ ہائے ہائے، یہ صرف آج دی بات نہیں، اللہ پاک نو پتا سی ایسے بڑے بڑے سور میں دنیا تے آن گے، اسے واسطے اللہ نے اعلان کر کے فرمایا، اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ میرے پیغمبر تواڈے مرداں وچوں کسے دے باپ نہیں، میں اپنے پیغمبر نو رسول خاتم النبی نبی بنا کے بھیجے ہے۔ میرے پیغمبر تو بعد کائنات کے اندر نبی کوئی نہیں آ سکتا، بلکہ اللہ نے کائنات دا نظام بنان تو پہلوں، زمین و آسمان دا نظام بنان تو پہلوں اللہ نے انج کر کے نبیاں دیاں روحاں نو اکٹھیاں کر لے آئے، آنا رب دا قرآن نقشہ کھچ رہے آئے، انج کر کے سارے نبیاں دیاں ارواح نو کٹھیاں کر لے آدم علیہ السلام تو لگ کے جناب عیسیٰ علیہ السلام تک جننے نبی اللہ نے اس کائنات دے اندر بھیجنے نے 1.25 لاکھ نبیاں دیاں ارواح نو کٹھیاں کر کے اللہ دا قرآن سورہ آل عمران دے اندر نقشہ کھچ رہے آئے۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اے کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، واہ بابا سمسام اللہ تیری قبر تے رحمتہ نازل فرمائے۔ کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، لکھ دیتا ختم رسالتاں دا۔ او میرے پیغمبر نو اللہ نے خاتم النبی سی نبی بنایا ہے، او لکھ دیتا ختم رسالتاں دا۔ مٹی اجے آدم دی گوئی ہوئی سی،
آیا سارے جہان تے چن بن کے آیا سارے جہان تے چن بن کے وچ بائبل جس دی پیش گوئی ہوئی سی شمشان ایسے زمین نو پاگ لگے او میرے پیغمبر دے آن تو بعد ربیع الاول دا مہینہ بھی جاری و ساری ہے اور ستمبر دا مہینہ بھی جاری ہے اے شمشان ایسے زمین نو پاگ لگے جیڑی اگے مدتاں دی موئی ہوئی سی اللہ پاک نے خاتم النبی سی نبی بنا کے بھیجا سارے نبیوں کو کٹھیا کر کے فرمایا میرے نبیوں سن لو جدو میرا آخری نبی آ جائے تو اڈیاں رسالتاں چل سکدیاں تو اڈیاں نبوتاں چل سکدیاں تساں سارے میرے نبی دے نال ہو جانے میرے نبی دا کلمہ پڑھ لینے میرے پیغمبر دے مرید بن جانے تہاڈیاں رسالتاں نہیں چل سکدیاں تہاڈیاں نبوتاں نہیں چل سکدیاں اج میرے نال وعدہ کرو سارے نبیاں دیاں روحاں کہندیاں نے سارے نبیاں نے یک زباں ہو کے گیا اسی وعدہ کرنے اسی وعدہ کرنے آمنہ دلال علیہ السلام آخری نبی جدوں آ جان گے آخر الزمان پیغمبر جدوں اس کائنات دے اندر آ جان گے ادو تہاڈیاں نبوتاں دا سکہ نہیں جے چل سکدا او قرآن دے اندر اللہ نے تقریباً 100 مقامات تے اللہ پاک نے میرے پیغمبر دی ختم نبوت دے بارے اعلان کر چھڑے آنا رب دا قرآن کہہ رہے ہیں اللہ فرمان دینے الیوم اکملت لکم دینکم اللہ تعالیٰ سارے نو مکے لے جائے پھر میدان عرفات دے اندر آئے ہائے لکھ سوا لکھ دا مجمع تے خطبہ جات الوداع دے موقع دے آسمان تو رب دا قرآن آ جان دے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ فرماتے نے سونے آج اسی اپنے دین مکمل کر چھڑے آئے اپنی نعمتاں پوریاں کر چھڑیاں نے آنا پھر اگے رب دا قرآن کی کہہ رہے ہیں اللہ فرماتے نے یا ایوہ الناس قل یا ایوہ الناس میرے سونے محبوبہ اعلان کر دے سونے نبی اعلان کر دے قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا میرے نبی اعلان کر دے زبان نبوت کوئی نبی ایک محلے دا نبی بن کے آیا ہے کوئی جناب کسی شہر دا نبی بن کے آیا ہے کوئی کسی علاقے دا نبی بن کے آیا ہے کوئی 10 آدمیاں دا نبی بن کے آیا ہے کوئی فلسطین دا نبی بن کے آیا ہے کوئی کسی علاقے دا نبی بن کے آیا ہے کوئی کسی علاقے دا نبی بن کے آیا ہے کوئی 1000 دا نبی بن کے آیا اے سونے اعلان کر دے آخر الزمان پیغمبر دیاں واریاں آئیاں ابو بکر عمر عثمان علی دے آقا دیاں واریاں آئیاں بی بی فاطمہ دے ابا جان دیاں واریاں آئیاں اور تواڈے میرے پیغمبر دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے سونے بھلکے ختم کر دے اے سونے کائنات دے اندر اعلان کر دے یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا تسی ساری کائنات واسطے نبی بن کے آئے جے نہ کسی محلے تک محدود جے نہ کسی علاقے تک محدود جے نہ کسی اتنی تعداد واسطے محدود جے بلکہ ساری کائنات واسطے میں تو انہوں نبی بنا کے بھیجے آئے
پھر اللہ دا قرآن اعلان کر رہے آئے اے میرے سونے نبی تے اترن والا قرآن ہے، میرے پیغمبر علیہ السلام دی ختم نبوت دا اعلان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ اے میرے سونیا تسی کافی جے، تسی کافی ہو گئے لوگانوں۔ امام کائنات آپ دے آن تو بعد اللہ نے نبوت والا دروازہ بند کر چھڑے آئے، کوئی دنیا تے نبی نہیں آ سکتا، او جناب کوئی دنیا تے نبوت دا دعویٰ نہیں کر سکتا، کوئی تشہیری نبی نہیں آ سکتا، کوئی سلی نبی نہیں آ سکتا، کوئی بروسی نبی نہیں آ سکتا، کوئی نبوت دا اعلان نہیں کر سکتا۔ آمنہ دلال علیہ السلام نے بھی تے فرمایا جی یا ایوہ الناس ایوہ الناس انہو لا نبی بعدی، میرے بعد کوئی نبی نہیں۔ اگر اللہ نے میرے بعد کسے نو نبی بنانا ہوندہ، اللہ میرے عمر نو نبی بناندہ، پھر میرے آقا علیہ السلام جنگ تبوک دے موقع تے روانہ ہو لگ دینے۔ آمنہ دے لال فرمان دینے اے علی میں تینوں اپنا بھائی بنا کے، جو موسیٰ نے ہارون اپنا نمائندہ بنا کے رکھیا کہ پچھوں تو جناب میرے پچھوں خیال کرنا ہے، میں اپنا نمائندہ بنا کے جا رہے ہیں۔ اے علی وہ ہارون نبی سی، تو نبی نہیں، کیونکہ اللہ نے میرے تو بعد نبوت والا سلسلہ بند کر چھڑے آئے، میرے تو بعد کائنات دے اندر نبی کوئی نہیں آ سکتا۔ ایویں تے اللہ دا قرآن اعلان نہیں کر رہے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ ایک علاقے واسطے نہیں بلکہ اللہ نے سارے جہانہ واسطے میرے پیغمبر نو رحمت بنا کے پیچھ لیا۔ اور آج قادیانی اٹھ کے طرح طرح دی بکواسات کرن، کدی ساڑی عدالتاں دے اندر، کدی ساڑی اسمبلیاں دے اندر اس بات نو اچھالیا جا رہے ہیں۔ اسی جننے بھی کمزور ہیں لیکن ختم نبوت تے انشاءاللہ ڈاکہ مارن دیاں گے، بول دے نہیں۔ اور اگر نبی دی ختم نبوت دی چوکھڑ دی چوکی داری واسطے تانوں جان دینی پہ تے دیو گے کہ خالی نعرے تے نہیں۔ اور بڑے خوش قسمت ہونگے جڑے میرے پیغمبر دی ختم نبوت دی چوکھڑ دی چوکی داری کر دیا۔ اللہ پھر انعام بڑے دیندہ ہے۔ شہید ملت حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ، اور کسے نے پوچھیا علامہ صاحب اللہ نے دنیا دا مال بھی بڑا دیتا ہے، اللہ نے عزتاں بھی بڑیاں دیتیاں، کہندے نے صرف جڑی قادیانیت کتاب لکھی ہے میں نو لگتا ہے اللہ نے ایدی وجہ تو پاگ لا چھڑے۔ وہ جڑا ختم نبوت دی چوکی داری کر دے تماکہ لچمن سنگھ دے اندر ہندہ ہے اللہ گنبد خضرہ دے سائے تھلے بکی قبرستان دے دن اللہ جگہ عطا کر دیندہ ہے۔ اور آج بھی جڑا میرے پیغمبر دی ختم نبوت دے واسطے اپنا تن من دھن قربان کر دیندہ ہے، اللہ پاک انہوں بڑیاں عظمتاں عطا کر دیندہ ہے۔ آئیے میرے آقا علیہ السلام اللہ نے دین مکمل کر چھڑیا، نبوت دا دروازہ بند کر چھڑیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، وہ یہ تے قرآن ہے، یہ تے صحابہ نے، تے مسلمان نے نا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے کہ اسی نبی علیہ السلام دے نال تشریف فرما ہم بنو سلیم قبیلے دا ایک دیہاتی آؤندہ تے آ کے جدو این کر کے انہیں آستین دے اندر ایک گو جڑی ہے وہ چھپائی ہوئی ہے، گو نو چھپایا ہے، این کر کے آ کے کہندے اے محفل کا دیئے اے کون لوگ بیٹھے نے، ایک کس چیز دی مجلس ہے؟ صحابہ کا بندنے حاض اللہ زی یذکر انہ النبی صلی اللہ علیہ وسلم، اے مجلس اللہ دے نبی محمد رسول اللہ دی مجلس ہے صلی اللہ علیہ وسلم۔ اے یہودی بے ایمان بدبخت کہندہ ہے اگر میری قوم
مینو جلد باز نہ کہندی، اگے ہی میں ہر کام دے اندر بڑی جلد بازی کرنا تے میں نعوذ باللہ نبی پاک نو قتل کر دینا سی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جلدی دے نال بولے، سونیا مینو حکم کرو میں اس گستاخ دی گردن تن نال جدا کر کے رکھ دیا۔ امام کائنات فرمانے نے صبر، حوصلہ، بردباری، تحمل مزاجی، کیونکہ نبی تحمل مزاج ہوندے نے، نبی بڑے حوصلے والے تے بڑے بردبار ہوندے نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑے جوش دے اندر اے پری مجلس دے اندر امام کائنات پوچھتے ہیں، یار تینوں کوئی تمیز نہیں ہے؟ پری مجلس دے اندر قتل دیاں دھمکیاں دے رہے ہیں، پری مجلس دے اندر گستاخیاں کر رہے ہیں، عزت دا خیال نہیں رکھ رہا، کیسیاں باتاں کر رہے ہیں بہکیاں بہکیاں۔ یہ کہندا میں اونی دیر تک تہاڈی رسالت نو نہیں مننا، تانوں نبی نہیں مننا، جب تک اے جڑی گو میں جنگل چ ہے میں اور کام واسطے پکڑ کے لیاندی سی، لیکن اے گو اگر تہاڈی ختم نبوت دیاں تہاڈی رسالت دیاں گواہیاں دے دے تے میں کلمہ پڑھ کے مرید بن جا گا۔ اے گو امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ان صحابہ دے اندر نے ایک گو نو مخاطب کر کے میرے آقا فرماندے نے، یا زبو، اے گو، تے گو اگو کی کہندی ہے لبیک، ہائے او انسان تے انسان ہے، اے گو بھی میرے پیغمبر دا لے تؤمنو باللہ ورسولہی وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا۔ اے گو بھی میرے نبی دا ادب کر رہی ہے، اے بھی میرے پیغمبر دا احترام کر رہی ہے۔ میرے آقا فرما دے نے یا زبو، زب کہندے نے عربی دے اندر گو نو، میرے آقا فرما دے نے یا زبو، اے گو، تے گو کہندی ہے لبیک وسعدیک، اے اللہ دے نبی میں حاضر ہاں، اے اللہ دے نبی میں حاضر ہاں، میں حاضر ہاں، میں حاضر ہاں۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے نے، اے گو من تعبد یا زب، اے گو تو عبادتاں کی دیاں کرنی ہے، اے گو تو کی دی عبادت کرنی ہے، اے فیصلہ بادیا کتاب و سنت یا پروانے اے ویخ گو دا جڑا ہے، گو دا انداز بیان کرم دا، گو دا جواب سن لے ہے گو ہے۔ آمنہ دلال یہودی دے سامنے این کر کے جناب اس مجلس دے اندر میرے آقا فرمان دے نے من تعبد یا زب، اے گو منو اے دس تو عبادتاں کی دیاں کرنی ہے، کی دے سامنے اپنیاں عرضہ رکھنی ہے، کی دیاں عبادتاں کرنی ہے، تے کہم دیئے اللذی فی السماء، اللذی فی السماء عرشہ فی الارض سلطانہ وفی البحر سبیلہ وفی الجنت رحمتہ۔ اے اللہ دے نبی جی جیڑا زمین آسمانہ دا مالک ہے، او قبران تے جبین نیاز نو جھکان والے او قبران نو جا کے مشکل کشا کہن والے او انہا ملنگا نو مرشد اعظم کہن والے جا کے اپنے عقیدے دا بھیڑا گھرک کرنے والے اے سونا گو بھی اپنے عقیدے دا اظہار کر رہی ہے۔ اے گو کہندی اللہ دے نبی جی میں انہوں عبادت ہو دی کرنی ہے جیڑا آسمانہ دا بھی مالک ہے، جیڑا زمینہ دا بھی مالک ہے، جیڑا سمندرہ دا بھی مالک ہے، جیڑا جنتاں بنان والا ہے، میں وہ دیاں عبادتاں کرنی ہے۔ آمنہ دلال فرمان دینے فمن آنا یا زب،
فمن آنا یا سب اے گو اے دس میں کون آئے میں کون تے گو کہندی وَأَنْتَ رَسُولُ رَبِّ الْعَالَمِينَ وَأَنْتَ رَسُولُ رَبِّ الْعَالَمِينَ اگلا لفظ کی کہندی ہے وَأَنْتَ رَسُولُ رَبِّ الْعَالَمِينَ وَخَاتَمُ النَّبِيِّينَ وَخَاتَمُ النَّبِيِّينَ او اس قادیانی لائن دے نالوں تے گو چنگی نکلی جیڑی میرے نبی دی ختم نبوت اعلان کر رہی ہے تے کہندی ہے وَخَاتَمُ النَّبِيِّينَ تانوں رب دا رسول تسی اللہ دے رسول جے تسی خاتم النبیین نبی جے تواڈے تے اللہ پاک نے نبوت والا دروازہ بند کر چھڑے آئے تے حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ نے گو دی اس گفتگو نو اپنی زبان دے اندر بیان کیتا ہے تے پتہ کی کہندے نے جدوں نبی پاک نے کہا اے گو تو کس دی کریں عبادت دس ہاں ساڑھے تائیں اے گو تو کس دی کریں عبادت دس ساڑھے تائیں ادب و خدمت اندر بولی اے امر کنوں رب سائیں کہنے لگی میں کرا عبادت رب دی مسکین بیچاری اوہ اللہ دے علاوہ حاجت رواتے مشکل کشا غیرانو سمجھنے والو گو کی کہہ رہی ہے کہنے لگی میں کرا عبادت رب دی مسکین بیچاری جس بن کوئی نہ پالن حرام تے کارن خلقت ساری اس بن دجا کوئی نہ مالک وچ زمین آسمانا اوہ گو کہندی ہے اس بن کوئی نہ مالک وچ زمین آسمانا او بندگیاں دا ہے سائیں تے خالق جن انسانا اس دے نال برابر دجا اور شریک نہ کوئی واگو میں تیرے اندازے توحیدی تو قربان جاواں کہندی اس دے نال برابر دجا اور نہ کوئی پوجا کرن جہور کسے دی تے دشمن کافر سوئی تے جدو نبی پاک نے کہا نا میں ہاں کون 10 زبانوں کیا نبی اللہ دے اے گو میں کون 10 زبانوں کیا نبی اللہ دے کلمہ پڑھ کر آکھن لگی اے تسی رسول خدا دے ہائے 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 میں قربان جاواں اوے گو بھی میرے پیغمبر دیاں گواہیاں دے رہی ہے کہندی ہے ہائے ہائے پھر کی کہندی ہے ہائے پوجا کرن میں ہاں کون 10 زبانوں کیا نبی اللہ دے کلمہ پڑھ کر آکھن لگی اوے تسی رسول خدا دے نالے ختم نبوت تساں پر ہوئی گونے کے زبانی
اور کو نے بھی قرآن دی آیت کا ترجمہ کر دیتا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم. گو بھی جڑی کہہ رہی ہے نالے ختم نبوت تساں پر ہوئی گونے کے زبانی پھر بھی مرزے کانے جھوٹے تائیں سوچ گئی کار شیطانی جھوٹا نبی بن کھلوتا پاگل مرزا کانا. امت مسلمہ دا متفقہ فیصلہ ہے جھوٹا نبی بن کھلوتا پاگل مرزا کانا. ادھیڑ پدیڑ دیتا سب اس دا رب نے تانا بانا. اللہ پاک نے اپنے پیغمبر دی ختم نبوت دا بار بار اعلان کر کے اس مرزے کانے دیاں ساریاں سوچاں نو بڑھ کے رون کے رکھ چھڑے ہیں. بڑے بڑے نبی اپنے آپ نو آئے دعویٰ کرنے والے بڑے بڑے قذاب مسیلمہ قذاب جیسے بھی آئے جنہاں نے اپنے آپ نو کیا کہ اسی نبی آئے. لیکن جناب ابو بکر دے دور خلافت دے اندر وہ جناب واشی بن حرب نے دا بھی کلا کما کر چھڑے ان کائنات نو دس دیتا ہے مسیلمہ قذاب اللہ دا نبی نہیں جے بلکہ اللہ دا نبی تے ہوئے رب دا نبی تے ہوئے جنہ دے بارے قرآن کہہ رہا ہو واللذی باعث فی الامیین ہو واللذی باعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ پاک نے ان کر کے رسول مبعوث فرمائے نے جنہاں نے آیتاں پڑھ پڑھ کے سنائیاں نے. امام کائنات فرماتے نے جب ان کر کے ایک محل تیار کیتا جائے ایک اٹ دی جگہ باقی ہے جب تک ایک اٹ نہ لگے کوٹھی مکمل نہیں ہو سکتی بنگلہ مکمل نہیں ہو سکتا. امام نے کائنات فرماتے نے اے نبوت والی جڑی کوٹھی ہے اے نبوت والا جڑا بنگلہ ہے اے نبوت والا جڑا محل ہے جب تک تے میں میرا نام نہ لکھے آ جائے اے آخری نبی والی اٹ نہ لگ جائے ختم نبوت والی اٹ نہ لگ جائے اونی دیر تک نبوت والا محل جڑا ہے اے مکمل نہیں ہو سکتا. امام کائنات صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے اپنا آخری نبی بنا کے بھیجے ہیں. ایویں تے رب دا قرآن نہیں کہہ رہے ہیں اوے مرزا کانا بے ایمان جن نے میرے پیغمبر دی بھی توہین کی تھی جن نے سارے نبیاں دی توہین کی تھی جن نے رب دے قرآن دی بھی توہین کی تھی. آئیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے صحیح مسلم دی روایت ہے میرے آقا فرمان دینے اے صحابہ میں اللہ دا آخری نبی آتے اے میری مسجد بھی آخری مسجد ہے. یعنی کسی نبی دی تعمیر شدہ آخری مسجد کیڑی مسجد ہے بولو مسجد ہے. اللہ تنو اتھے لے جائے پھر ویکھ کے تسی بھی اکھاں ٹھنڈیاں کرو. اور مرزا بے ایمان ساری زندگی مکے جا ہی نہیں سکیا ساری زندگی کہندہ میں مسیح موعود ہاں. نبی علیہ السلام نے فرمایا کہ قرب قیامت دمشق دی مشرقی مسجد دے دمشق دی مسجد دے مشرقی مینار تھے جناب عیسیٰ علیہ السلام آن گے
امام مہدی آ چکے ہون گے اور جناب عیسیٰ نبی بن کے نہیں آن گے بلکہ آمنہ دے لال محمد دے امتی دی حیثیت نال آن گے. اور جتھے نبیاں دی واہ نہیں چل سکتی اور جتھے نبی بھی خاص کرن کے آخری نبی دے امتی بن جائیے تے پھر اس بے ایمان نے بڑے بڑے پروگرام بنائے. امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ نے میں نو 6 ایسیاں خوبیاں عطا فرمائیاں نے جڑیاں اللہ نے کسے نبی نو عطا نہیں فرمائیاں. ایسے 6 اوصاف 6 چیزاں عطا فرمائیاں. جامع کلمات، جوامع القلم، یعنی آپ زیادہ بات تھوڑی گل کر کے لوگوں نو سمجھا دیں دے، اتنے اچھے انداز دے نال لوگاں دے نال گل کر دے، یعنی عام بندہ گھنٹے بھی لگا رہے تے گل نہیں سمجھا سکتا. امام کائنات صلی اللہ علیہ وسلم فرما دے نے پھر اللہ نے کنی مسافت دے اتے دشمن تے میرا رو پا چھڑے ہے کہ دشمن کئی میلاں دی مہینے دی مسافت تے بھی ہوئے اللہ نے او دے دل تے آمنہ دے لال محمد دا روب ڈال چھڑا. اور پھر مال غنیمت یہ دا حلال ہونا، اور پھر پہلیاں جنیاں امتاں سن ساریاں نمازاں جا کے اپنے معبد خانیاں چ پڑھ دیاں سن. اللہ نے امت محمدیہ آواز سے ساری زمین نو مسجد بنا چھڑے ہے. پاویں بنے تے نماز پڑھ لو، جتھے دل کردا جے پڑھ لو. اے اللہ نے صرف بخشیا ہے تے صرف امام کائنات دی پیاری امت نو بخشیا ہے. پڑھن والا ہوئے صحیح نہیں تے اسی تے بہانے ہی بنائے جانے سی مسجد بڑی دور ہے وہ اتھے تے پہنچیا ہی نہیں جاندا. اللہ نے کہا سونیا تہاڈی امت اسی اے بھی انعام کر چھڈیا جتھے دل کرے اتھے ہی پڑھ لے. ساری زمین مسجد بنا چھڈیا. اور پھر امام کائنات فرماندے نے اللہ نے مینوں پوری مخلوق دے واسطے ساریاں مخلوقاں واسطے اللہ نے مینوں رسول بنا کے بھیجیا ہے، مینوں نبی بنا کے بھیجیا ہے. اور پھر امام کائنات نے 6 نمبر تے فرمایا کہ اللہ پاک نے میرے ذریعے نبوت دے دروازے نو بند کر چھڑیا. نبوت دا دروازہ بند کر دیتا. لیکن بے ایمان مرزا غلام احمد قادیانی جڑا کہندا اے جڑا قرآن ہے نا اے قرآن کہندا اے قرآن جڑا نبی پاک تے آیا سی وہ ختم ہو گیا ہے، ایک قادیان دے اندر اتریا ہے. اصل قرآن جڑا ہے قادیان دے اندر اتریا ہے. پھر بے ایمان نبیاں دا بھی گستاخ کدی اپنے آپ کو کہندا میں آدم ہاں، میں عیسیٰ بن مریم ہاں، میں نوح ہاں، میں نعوذ باللہ ابراہیم ہاں، میں اسماعیل ہاں، میں داؤد ہاں. پھر کہندا نعوذ باللہ میں محمد ہاں. اور کسے قادیانی نو کہو نا کلمہ پڑھ وہ یہی کلمہ پڑھے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ. لیکن جدو امام کائنات دا نام لے گا وہ دے ذہن دے اندر مرزا غلام احمد قادیانی ہوئے گا. کلمہ ہی پڑھن گے. لیکن اور پھر دا بے ایمان دا بیٹا مرزا بشیر لکھدا ہے کہ سانو کو نواں کلمہ بناؤن دی ضرورت نہیں، یہی کلمہ ہے. مرزا غلام احمد قادیانی دے بارے کہندا یہی کلمہ محمد تو مراد مرزا غلام احمد قادیانی ہے. نعوذ باللہ من ذالک. اور پھر 15 اپریل سن 1907 دے اندر مبالہ ہویا مولانا ثناء اللہ مرتصری رحمت اللہ علیہ دے نال. مرزا غلام احمد قادیانی کہندا ہے مولوی ثناء اللہ تو تے مینوں لے گئے ہیں جتھے میری مخالفت ہوندی پہلا نمبر تیرا ہوندا ہے. انج کر میرے نال مبالہ کر لے، تیری زندگی دے اندر میں مر گیا تے میں جھوٹا، جے میری زندگی دے اندر تو مر گیا تے تو جھوٹا. مبالہ اسلام دے اندر جائز ہے. مولانا ثناء اللہ مرتصری رحمت اللہ علیہ ختم نبوت دے چوکیدار. مبالہ ہو گیا جی.
اے بے ایمان 13 مہینے بعد طاعون دی بیماری نہ مر گیا، 13 ماہ بعد طاعون دی بیماری دے نال اے جہنم واصل ہو گیا۔ بلکہ جدو مبالہ ہے سی نا، مولانا ثناء اللہ مرتسری بیمار سن، جیڑا معالج سی نا حکیم، وہ سی قادیانی، تے مولانا نہیں سی پتا، کسی نے دسیا مولانا تانوں جڑا پڑیاں دیندا اے قادیانی جے، کدے پٹھی دوائی نہ دے چھڈے، تے مرزے نہ مبالہ ہویا ہے، تے مولانا دی اکھاں چوں آنسو نکل آئے، کہندے نے قرآن کہندا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ کہندے نے میں اگے علاج دے کول نہیں سی کراونا، ہن دے کول ہی کرانا ہے۔ او میرے نبی دی ختم نبوت حرف نہیں آ سکدا، اے مینوں زہر بھی کھول کھول کے دے وے، میں دی زندگی دے اندر نہیں مرنا، اے بے ایمان مرے گا میری زندگی دے اندر۔ 13 مہینیاں تو بعد اے طاعون دی بیماری دے نال مرزا کانا مر گیا۔ مولانا ثناء اللہ مرتسری 40 سال زندہ رہ، کنے سال؟ او زندگی تے موت دا مالک کون ہے؟ اللہ نے کائنات دے لوگاں نوں دس دیتا ہے، اے ختم نبوت دا ڈاکو جیڑا ہے، اے نبوت دا دعویٰ کرنے والا لائین 13 مہینے بعد مر گیا۔ جناب جیڑا چوکھڑ دا چوکیدار ہے، اے ختم نبوت دا محافظ ہے، عقیدہ تحفظ ختم نبوت پیرا دین والا 40 سال زندہ رہے آئے۔ انڈیا تو ہجرت کر کے سرگودے دے اندر آ گئے۔ آج سرگودے نو شاہینوں کا شہر اس واسطے بولیا جامدہ ہے، وہ تے ختم نبوت چوکیدار ہے۔ مولانا ثناء اللہ مرتسری لیٹے نے، آئے میں قربان جاواں، اللہ پاک نے ختم نبوت دی وجہ تو عظمتاں عطا کر چھڑیاں، رفتاں عطا کر چھڑیاں، بلندیاں عطا کر چھڑیاں۔ آنا میرے ویر میرے برادر، آنا تو ہی میرے پیغمبر دی ختم نبوت دے واسطے، ختم نبوت واسطے اپنا تن من تھن قربان کرے آکار، کیونکہ میں تے اس پیغمبر دی ختم نبوت دا اعلان کرنا چاہنا۔ جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے، او اس بے ایمانوں تے جان دا کوئی نہیں، جیڑا بھی اے دا تعارف کرواندے گندے اے دے جناب گندگی سامنے رکھ دیندے۔ کدی کہندا جناب بڑی ایسی غلیظ نے زبان استعمال کیتی ہے نا اپنے بارے بھی بے ایمان نے، کہ ممبر تے بندہ بیان نہیں کر سکتا، لیکن میرے پیغمبر نو اللہ نے اینیاں شاناں عطا کر چھڑیاں نے، کوئی اپنا ہے کوئی پرایا ہے، کوئی جناب ادن ہے کوئی آلہ ہے، کوئی عربی کوئی اجمی ہے، جدوں بھی زبان تے آئے گا محمد صلی اللہ ہو، اور دشمن بھی نام لوے گا تو میرے نبی دیاں تعریفاں کرے گا، اور دشمن بھی میرے نبی دا نام لوے گا۔ اس واسطے کہن والا کہندے جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے، جس پاسے کن میں لاواں سونے چرچے تیرے نے سونے تیرے نے، مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا، اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا۔ ہر سینے دے اندر میرے پیغمبر دی محبت ہے، ہر سینے دے اندر، ہر دل دے اندر، ہر دماغ دے اندر میرے پیغمبر دی محبت ہے۔ جنہ میرے نبی نال پیار کیتا ہے، جنہ میرے نبی نال محبتاں کیتیاں نے، اللہ نے انہاں نو بھی دنیا دے اندر شان عطا کر چھڑے نے، عظمتاں عطا کر چھڑیاں نے، مقام عطا کر چھڑے۔ اے بے ایمان کہندا ہے میرے تے جڑا فرشتہ آسمان تو وہی لے کے آندا ہے، او دا نام سی ٹیچی ٹیچی۔ ایدی کتاب چ لکھیا کی نام سی؟ کو نام یار اگر ٹیچی ٹیچی، تے ایدی ماں دا نام بھلا کی سی؟ کسیٹی۔ کی سی ایدی ماں دا نام؟ کسیٹی۔ او کسیٹی دے پترا او مقابلے انہاں نہ کرنا ہے۔ یا ایھا النبی
یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ او کسیٹی دیا پترا مقابلے انہوں نے کرنے۔ یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ او کسیٹی دے منن والے ہو سنو میرے پیغمبر دی شان ہے کہ اللہ فرمان دے نے نون والقلم وما یسطرون۔ ہائے اللہ میں قربان جاواں، نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ کسیٹی دے پترا مقابلے انہوں نے کرنا ہے جنہ دے بارے اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں۔ اللہ فرماتے ہیں یاسین یاسین یاسین۔ رب دا قرآن اعلان کردہ جا رہے ہیں، نبی دیاں شاناں تے عظمتاں بیان کردہ جا رہے ہیں۔ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ اے کہندہ ہے ٹیچی ٹیچی میرے تے وہی لے کے آندہ ہے، میں تنہوں اپنے نبی دا تعارف کرواں، وقت اجازت نہیں دے رہا۔ اے میرے او پیغمبر نے جنہ دی ایک ایک ادانو اللہ نے قرآن بنایا ہے، ایک ایک ادانو اللہ نے قرآن بنا چھڑے ہیں۔ او محمد عربی کے ماننے والو، میرے پیغمبر دے منن والے ہو صلی اللہ علیہ وسلم، او محمد عربی کے ماننے والو، اپنے نبی دی حرمت دے بارے، اپنے نبی دی ختم نبوت دے بارے، جڑے ڈاکو نے حرمت رسول دے، ختم نبوت دے ڈاکو نے، ملت اسلامیہ دے ڈاکو نے، تیرے ملک دے ڈاکو نے، تیرے ملک دے امن دے ڈاکو نے، انہوں پہچان تے پہچان کے اونی دیر تک انہاں دا مقابلہ کر جنی دیر تک دنیا دے اندر ختم نبوت دا چنڈا نہیں لہرا جاندہ۔ اگر انہاں تعاقب کرنا پیا تو کرو گے انشاءاللہ، اور انشاءاللہ اساں کرنا ہے اللہ دے فضل و کرم دے نال، کرو گے نا انشاءاللہ۔ اللہ او مرتے جانا ہی ہے، مرنا ہے کہ نہیں مرنا؟ تے نبی پاک دا ساتھ چاہیے ہے، وہ دے واسطے مرنا پائے گا۔ جے نبی پاک دا ساتھ چاہیے ہے پھر مرنا پائے گا، اور مرو گے تو جنت جاؤ گے نا انشاءاللہ۔ تے جے ختم نبوت دی چوکی داری کر دیاں مر جائے گے تو ہور کی چاہیے ہے؟ او قیامت دا دن ہوئے آئی سی نا ایک بی بی، میرے نبی نے اعلان کیتا نا، اے بھی میرے نبی دی رسالت تے ختم نبوت دی پہرے دار ہے، کہندی سونیا ایک کوئی بچہ ہے، اینو لے جاؤ میدان جہاد دے اندر۔ ہائے ہائے آمینہ دلال فرمانے نے بی بی دشمن دا مقابلہ کریں گے کہ اینو کھڑاواں گے، اینو سماں گے؟ او بی بی نے جواب دیتا جڑا بے سر نہ لکھن دے قابلے۔ بی بی کہندی سونیا جو دشمن دا تیر آئے تو میرے پتر نو سامنے کر دیا جی، جدو تلوار دا وار چلے تو میرے بیٹے نو سامنے کر دینا۔
میرا بیٹا کٹ جائے میدان محشر دے اندر جتے ختم نبوت دے چوکیدار اسلام دے محافظ شہید ہون والیاں دیاں ماواں کھڑیاں ہون گیاں اوتھے میں بھی کھڑی ہوا گی اللہ بڑے گنہگاراں بڑے خطاکاراں بڑے پاپیاں اللہ پر ہاں تے تیرے بندے تیرے محبوب دے منن والے اللہ سونیا جب تک زندہ رہیے جب تک جسم دے اندر جان رہے جب تک اس منہ دے اندر زبان رہے اللہ انہاں قادیانیاں دا مقابلہ کرنے دی توفیق عطا فرمائی اچھی آمین کہہ دیو اور انشاءاللہ ختم نبوت دا چنڈا پوری دنیا اندر لہرا رہا اور لہرائے گا انشاءاللہ اے بے ایمان مر جان گے اور انہاں دے سہولت کار بھی انشاءاللہ ذلیل و خار ہون گے تانوں پتہ ہے جنہیں حرکت کیتی ہے نا اسمبلی دے اندر یا عدالت دے اندر اللہ نے ذلیل کر کے رکھ چلے ہیں وہ سمجھن تے پاویں نہ سمجھن جنہیں اس شک نو چھیڑے ہے جنہیں دے تے حملہ کرن دی کوشش کیتی ہے اللہ نے انہاں نو ذلیل کر کے رکھ چھڑے ہے اور انشاءاللہ ذلیل ہوندے رہن گے کہہ دو انشاءاللہ اور جیڑے اس قرآن نال پیار کرنے والے اور جنہاں تے قرآن نازل ہویا ختم نبوت دے چوکیدار اللہ انشاءاللہ دنیا تے بھی عزتاں دے گا اللہ موت بھی عزت والی دے گا تے اللہ میدان محشر دے اندر بھی انشاءاللہ اللہ عزتاں عطا فرمائے گا وآخر دعوانا الحمدللہ رب